بیک وقت الیکشن the case, اس نتیجے تے پہنچدے ہاں کہ معاملہ سیاسی عمل تے چھوڑا جائے۔ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال دی سربراہی اچ تن رکنی بینچ نے ملک بھر اچ اک نال انتخابات کران دے کیس دی سماعت کیتی، جس دوران ریمارکس اچ چیف جسٹس پاکستان نے کہیا ہے کہ اسی وی کجھ کہنا چاہندے ہاں۔ عدالت اچ ہالے مسئلہ آئینی اے، سیاسی نہیں۔ عدالت سیاسی معاملہ سیاسی جماعتاں تے چھوڑدی اے۔ چیف جسٹس نے فاروق نائیک توں پچھیا اے کہ ایہہ دسو کہ I am F معاہدہ تے ٹریڈ پالیسی دی منظوری کیوں ضروری اے؟ اس تے فاروق نائیک نے دسیا کہ بجٹ لئی I am if the قرض ملنا ضروری اے۔ اسمبلیاں نہ ہون تے بجٹ منظور نہیں ہو سکے گا۔ پنجاب تے خیبر پختونخوا اسمبلیاں توڑیاں نہ گئیاں ہوندیاں تے بحران نہ آندا۔ بحران دی وجہ توں عدالت دا وقت وی ضائع ہو رہیا اے۔ اسمبلیاں توڑن تے عدالت تے بوجھ پے رہیا اے۔ چیف جسٹس نے استفسار کیتا کہ I am F قرضہ سرکاری فنڈز دے ذخائر اچ استعمال ہوئے گا یا قرضاں دی ادائیگی اچ؟ اس تے فاروق نائیک نے کہیا ہے کہ ایہہ جواب وزیر خزانہ دے سکدے نیں۔ چیف جسٹس عمر عطا بندیال نے کہیا کہ اسمبلی توڑن تے وی بجٹ لئی آئین 4 ماہ دا وقت دیندا اے۔ اخبار اچ پڑھا کہ I am F دے پیکج توں بعد دوست ممالک دے تعاون کرن گے۔ تحریک انصاف نے بجٹ دی اہمیت نوں تسلیم کیتا یا رد کیتا اے۔ آئندہ انتخابات لئی 90 روز دی حد کوئی انکار نہیں کر سکدا۔ ایہہ عوامی اہمیت دے نال آئین تے عمل درآمدی دا معاملہ اے۔ 90 دن اچ انتخابات کران تے عدالت فیصلہ دے چکی اے۔ کل رات ٹی وی تے دونوں فریقین دا موقف سنا۔ مذاکرات ناکام ہوئے تے عدالت 14 مئی دے فیصلے نوں لے کے بیٹھی نہیں رہے گی۔ آئین دے مطابق فیصلے تے عمل کران لئی آئین استعمال کر سکدے ہاں۔ عدالت اپنا فریضہ انجام دے رہی ہے۔ سینیٹ نے سپریم کورٹ فیصلاں تے آرڈر تے نظرثانی دا بل منظور کر لتا۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی دی زیر صدارت ہون آلے اجلاس اچ مسلم لیگ ن دے سینیٹر عرفان صدیقی نے بل پیش کیتا، جس تے اپوزیشن نے شدید احتجاج کیتا۔ اپوزیشن ارکان نے بل دی کاپیاں پھاڑ دتیاں۔ ایوان اچ شدید احتجاج کیتا تے چیئرمین ڈائس دے سامنے نعرے لگائے۔ سیکیورٹی نے حکومتی تے اپوزیشن بینچز دے درمیان حصار بندھ لیا۔ اپوزیشن ارکان نے توہین عدالت نامنظور دے نعرے لائے۔ اپوزیشن دے احتجاج دے دوران سپریم کورٹ فیصلاں تے آرڈر تے نظرثانی دا بل سینیٹ اچ منظور کر لتا گیا۔ بل پیش کرن دی تحریک دے حق اچ 32 تے مخالف اچ 21 ووٹ آئے۔ ملک اچ اک دن الیکشن ہونے چاہیدے نیں۔ لندن اچ وزیراعظم شہباز شریف نے مسلم لیگ ن دے قائد تے سابق وزیراعظم میاں نواز شریف نال ملاقات کیتی۔ ملاقات توں بعد میڈیا نال گفتگو کردے ہوئے وزیراعظم دا کہنا سی کہ ملک اچ اک دن اچ الیکشن ہونے چاہیدے نیں، اس تے پوری قوم دا اتفاق ہے۔ وزیراعظم شہباز شریف نے کہیا ہے کہ نواز شریف دا حوصلہ بند ہے، اوہ جلد پاکستان تشریف لے کے آن گے۔ اس توں قبل میڈیا نال گل کردے ہوئے انہاں نے کہیا سی کہ منٹاں اچ ضمانتاں دوہرا معیار ہے، جیہنوں کوئی پسند نہیں کردا۔ عدل و انصاف ہوندا تے نظر آنا چاہیدا ہے، بلکہ سب نوں دکھائی دینا چاہیدا ہے۔ انہاں دا کہنا سی کہ عدالت عظمیٰ، پارلیمان تے دوسرے ادارے مل کے پاکستان دی خدمت کرن۔ آئین تے قانون دی بالادستی لئی اسی کردار ادا کر رہے ہاں۔ دیگر چیلنجز وی حل کرن دی پوری کوشش کیتی جا رہی ہے۔ واضح رہے کہ وزیراعظم شہباز شریف 7 روزہ دورے تے برطانیہ اچ موجود نیں، جتھے اوہ برطانوی بادشاہ دی تاج پوشی دی شاہی تقریب اچ شرکت کرن گے۔ بلاول دی شنگھائی تعاون تنظیم اجلاس اچ شرکت، بھارتی وزیر خارجہ نے خیر مقدم کیتا۔ خبر رساں ادارے دے مطابق بھارتی وزیر خارجہ جے شنکر نے گوا اچ شنگھائی تعاون تنظیم دے اجلاس اچ شرکت کرن دے بلاول بھٹو زرداری دے پہنچن تے انہاں دا خیر مقدم کیتا۔ قبل ازیں ترجمان دفتر خارجہ ممتاز زہرا بلوچ نے دونوں رہنماواں دے ہتھ ملان تے ردعمل دیندے ہوئے کہیا ہے کہ بلاول تے جے شنکر دے درمیان مصافحہ معمول دا رسمی عمل ہے۔ دریں اثنا وزیر خارجہ بلاول بھٹو زرداری نے کہیا ہے کہ اک پرامن تے مستحکم افغانستان نہ صرف علاقائی تے اقتصادی تعاون لئی ضروری ہے، بلکہ خطے اچ امن لئی وی افغانستان اچ امن انتہائی ضروری ہے۔